ایہہ کیا نوں بئی؟ چھت تھانی دیکھدا، گئی کیں نوں ہوؤگی۔ جدوں دا تہاڈا سوہنا چہرہ ویکھیا جی، تسیں تے میریاں اکھاں چ ای سما گئے او، بلکہ تسیں میرے دل چ سما گئے او جی۔ تے تہاڈی بڑی مہربانی اے جی، تسیں آ گئے او۔ لیکن تسیں غصے چ بہت سوہنے لگدے او۔ تسیں اوتھے جنے غصے چ سی، اونا ای میرا دل چیر کے وڑ گئے او تسیں میرے دل چ جی۔ ہائے اللہ، ایہی تے میں تہانوں کہنا سی کہ تسیں وی بہت سوہنے او، تے تسیں تے میرے منہ دی گل ای پھڑ لئی اے۔ اوہ تے ساریاں گلاں ٹھیک آ جی، تہاڈی شادی تے نئیں نا ہوئی اجے تک؟ شادی تے میری ہوئی آ، پر بندہ میرا کالا جن آ۔ کاش کہ 2 سال پہلے تسیں مینوں مل جاندے نا، تے میں اپنی مرضی نال تہاڈے نال ویاہ کر لینا سی۔ وے مر جاواں کچھ کھا کے، ایڈی وڈی آفر۔ ہن میں تہاڈی کی خدمت کراں جی؟ خدمت کی کرنی آ؟ تسیں صبح میرے نمبر تے نا 500 دا پیکج کرا دیا جے، تے دنے بہہ کے گلاں کریا کراں گے۔ تے نا میرا بندہ نہ اٹھ جاوے، تے فیر ملاں گے، چنگا؟ ہاں، اللہ حافظ۔ ایہدیاں لتاں دیکھیں میں کداں دیاں توڑدا۔ لتاں تاں میں ایہدیاں ایتھے توڑ دینا، پر پورے پنڈ چ رولا پے جانا وا۔ ایداں تاں میری پنڈ چ بے عزتی بڑی آ۔ ایہنوں میں تھلے جا کے ایہنوں ویہڑے چ کنڈے لا کے گھٹنا اج میں، دیکھ سہی۔